وكذلك في قصة الحاكم وآخرج ابن الجوزی ایضا من طریق عبداللہ بن حمد بن حنبل۔ اے سارے 100 سالہ میری گل دا نچوڑ لکھ لو۔ امام ابن حجر رحمۃ اللہ علیہ لکھیا، تحفۃ العابدین امام عبد الرحمن المبارک پوری اہل حدیث نے لکھیا کہ ٹونگ چھوڑ جایا گیا۔ ابن جوزی آندے کہ امام محمد ابن حنبل دا بیٹا عبداللہ جڑا وہ روایت کردا سال تو ابھی معقول فی علی بن معاویہ کہ میں اپنے باپ امام محمد ابن حنبل جیسے بندے نے پوچھیا 50,000 حدیث کا مجموعہ ایک کتاب تے لکھ گیا کہ علی اور معاویہ دے بارے تسی کی آندے، انہاں دا جنہ رولا پیا اسلام تے انیاں جنگاں ہوئیاں تے گاں فرقے بن گئے، یہ کئی گل ہے دس ادرکا۔ امام محمد ابن حنبل نے دیر تک سر چکایا، خاموش رہے، کیونکہ سوکھا کام نہیں۔ سنی ٹولے دے دماغاں چ وڑ دیتا ہوا بھی معاویہ بڑی شایا، اس تو بعد نہیں آؤں، حالانکہ ککھ نہیں اہل سنت نال دا تعلق، انہیں دین دی بربادی کی۔ رسول اللہ نے جو لے آندا سی وہ ستیہ ناس کر کے گیا اور وہ نتیجے اندر آ رہا ہے پرویز مشرف آ رہا ہے، دن پر اتنا دے جمنے لائن ہی ایسی چلاتی ہے۔ تو امام نے فرمایا ثم قال، بات کیا ساری زندگی دا نچوڑ امام دا، علم ان علی کان کثیر العطاء، کہ بیٹا گل چنگی طرح سمجھ لا، علی دی دشمن ہو گئی بہت بنی، ٹولے ٹولے وہ خلاف جنگے جمل جنگے سفین جنگے نال انہوں جینا جڑا نہیں دتا انہوں نے۔ ففتش داؤ لہو عیب، کہ دشمناں نے بڑا زور لایا بھی علی دا کوئی عیب لبھی، اینوں بدنام کر لی، کوئی گل ساڈے ہاتھ بھی آ جائے تے اسی آکھیا علی وچ دن فلامی علی، پتر علی دے دشمناں نوں دا کوئی عیب نہیں لبا۔ فآمدوا الی رجل قد حاربوا فاتروا قیادا منہ لعلی، انہاں پھر جنگ دا نقشہ بدلتا کہ علی دا تے عیب نہیں لبا، ہن او بندہ جڑا او دے نال لڑدا رہیا نا، جنہیں او دے نال جنگاں کیتیاں، اینوں اینا اچھاڑو تے دی شان تے اینا مبالغہ کرو تے گل اینی بداؤ کہ لوگ سمجھن بھی علی تے معاویہ دے پاسنگ ہی ہے، ایکو ہی گل ہے یار، او ہویا کہ او ہویا کیا دم مکاری دے طور فرار دے طور تے کوشش کیتی کہ علی نوں گراؤن دا طریقہ بھی اینوں چک دیتا۔ فاشار بہذا الی مختلقوہ لمعاویہ من الفضائل مما لا اصل لہ، تو امام احمد نے گل کہی بھی انہوں نے چکن لی پھر کی کیتا، ایسے فضائل معاویہ دے کرے، ایسیاں شاناں کریاں لا اصل لہ، جنہاں دی بالکل دین کوئی اصلیت نہیں، ککھ بھی نہیں انہاں دا دین ذکر، مگر پھیلات رسالے چھپ دے، ہر سال دینا ہوندا رجب دا، پھر وہ مجیب الرحمان انقلابی سپاہی صحابہ ایک مضمون لکھ کے دیتا، نوائے وقت چھپا سارے دین دا سام معاویہ ہی ہے۔ ایسا مسلمانوں نے دھوکا ہوا، علی بیچارے نوں پیچھے چڑھا، علی دی گل کرنا جڑا وہ بدنامی ہو گئی کہ علی اور حسینیہ کر رہی۔ وقد ورد فی فضائل معاویہ احادیث کثیرہ، ہمیں معاویہ دی شان تے حدیثاں کوئی ایک دی نہیں بہت دی، انہوں نے کالے کرتے ورک پیسہ بہت کھادا، ہضم کر لی، بے شمار حدیثاں بنائی، لیکن لیسا فیہا ما یصح من طریق الاسناد، مگر اللہ دا شکر ہے بے حدیث دے عالم لگے رہے، مگر ویسی جھوٹی گل اسلام دی نہیں ورن دینی، انہاں پرکھ چھڈیا، ایک شے بھی انہاں بہتیاں حدیثاں جو ایسی نہیں نکلی جڑی سند دے لحاظ نہ صحیح، نہ او دے راوی ٹھیک نہ، بالکل جھوٹ۔ اے سمجھو ایک ایسی گردی گل تانوں سمجھا رہا کہ جتھے سنو مولوی نے اتھوں پکڑ لیا کہ بندے دا پتر بن ممبروں اتر تے کڈ کتاب وکھا انہاں دے راوی، کوئی انہاں سچا ہے گا خدا دا نام منو، جڑا ممبر اللہ دے رسول دا سی اتنے بہ کے تسی دین دے مخالفاں دے آواز شروع کر دے، لیسا فیہا ما یصح من طریق الاسناد، آندے بہت لکھیاں نا مگر ایک بھی سند لحاظ نہ سی، وبذالک جزم اسحاق بن راہویہ والنسائی وغیرہما، اور آندے یہ ہوئی گل پورے زور نہ امام اسحاق میں راہویہ کی، امام نسائی کی اور دوسرے حدیث عالمہ نے کی، واللہ اعلم۔